السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون
صدق اللہ مولانا العظیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے یفعل ما یشاء ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے ان اللہ علی کل شیء قدیر ہے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات و حاضرین سامعین کرام اس وقت جو تلاوت کی گئی ہے اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا سپارہ پہلا سپارے دا پہلا رکوع سورت دا نام سورہ بقرہ سورت دا بھی پہلا ہی رکوع آسمان نبوت دے چمک دے دمک دے ستارے جنہاں نو اصحاب پیغمبر کیا جاندا ہے جس طرح آسمان نو ستاریاں دے نال منور اور مزین کیتا گیا ہے آسمان نو مزین اور منور کیتا گیا ہے ستاریاں دے نال اسی ہی طرح زمین نو
منور اور مزین کیتا گیا ہے اصحاب پیغمبر دے نال۔ جس طرح آسمان ستاریاں دے نال مزین اور منور ہے، اسی ہی طرح زمین جو ہے اے پیغمبر دے اصحاب دے نال مزین اور منور ہے۔ زندگی دے اندر میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام دی آمد تو پہلے جڑی زندگی اصحاب دی گزری ہے، جس طرح بھی گزر گئی، لیکن جس وقت میرے پیغمبر دے لڑ لگ گئے، میرے پیغمبر دا کلمہ پڑھ کے میرے پیغمبر دے سنگ لگ گئے، تو اللہ احکم الحاکمین نے انہاں دیاں عزتاں نو، عظمتاں نو، شاناں نو، رفعت نو بلند و بالا کر دیتا۔ انہاں دی عزت نو چار چاند لگا دیتے۔ اے میرے پیغمبر دے سنگ لگیاں، میرے پیغمبر دے لڑ لگیاں، اللہ نے پھر جڑیاں شاناں اور شوکتاں عطا فرمائیاں۔ قرآن دے اندر انہاں ہی لوگاں دا ذکر خیر فرمایا ہے۔ کہ میرے پیغمبر دے جڑے صحابہ نے اے چمک دے دمک دے ستاریاں دی منند نے، اور انہاں دے ذریعے میں زمین نو منور فرمایا ہے۔ اور میرے پیغمبر دے سارے صحابہ چمک دے نے، دمک دے نے، دین دے مینارے نے، اسلام دی بلندی سربلندی دے اے جانشار صحابہ ستاریاں دی منند نے، اور انہاں ساریاں وچوں میرا دل کردا ہے میں اج اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر نبی علیہ الصلاۃ والسلام دے ایک ستارے دا ذکر خیر کراں۔ جدا نام نامی اسم گرامی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ ہوئے۔ اور انہاں میرے پیغمبر دے صحابہ دے متعلق رب العالمین نے انہاں دا ذکر خیر فرمایا ہے۔ قرآن نے اعلان کیتا ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم، اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اے ہائی لوگ نے جڑے ہدایت والے نے، اولائکا
اولائکا ای لوگ نے، کیڑے لوگ نے؟ میرے مصطفیٰ دے صحابہ نے، میرے پیغمبر دے صحابہ نے، 1,40,000 دی جماعت صحابہ دی، انہاں دے متعلق خالق کائنات نے اپنا قرآن جاری فرمایا ہے۔ انہاں دی عزت، انہاں دے مرتبے تے مقام دی خاطر اللہ احکم الحاکمین نے اپنا قرآن اپنے مصطفیٰ تے نازل فرمایا ہے، اور انہاں دی عزت انہاں دے شرف نو بیان فرمایا ہے۔ فرمایا اولائکا علی ھدی من ربہم، اے لوگ نے جڑے ہدایت دے اوتے نے، ہدایت والے نے، وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، اور اے لوگ نے جڑے کامیاب تے کامران نے۔ ہدایت والے بھی اے نے اور کامیابی والے بھی، کامیاب بھی اے لوگ نے۔ اور اے جڑی ہدایت والی بات ہے نا، اے کوئی عام بات نہیں، اے کوئی عام مسئلہ نہیں، اے کوئی عام اعزاز نہیں، بلکہ اے بڑا خاص اعزاز ہے اور اے بڑی خاص چیز ہے میرے بھائیوں۔ اے جڑی چیز ہے اے ہاری ساری کسے دے مقدراں وچ نہیں آندی، اے اللہ دی خاص رحمت دے نال، اللہ دیاں خاص مہربانیاں تے فضلاں دے نال کسے انسان دے حصے وچ آندی ہے۔ دعا کرو اللہ ساڑے بھی حصے وچ کر دے وے۔ فرمایا اولائکا علی ھدی من ربہم، اے جڑی ہدایت والی بات ہے نا، اے ہدایت کتے دکان تو نہیں ملدی، خریدیاں نہیں ملدی، اے روپے پیسیاں دے نال نہیں میسر آندی۔ اے ہدایت والی بات جڑی ہے اے کسے بندے دے اختیار دے اندر نہیں، بلکہ میرے رب دے اختیار دے اندر ہے۔ اے ہدایت والی بات کسے امام تے کسے خطیب تے کسے جناب محدث تے شیخ الحدیث دے اختیار دے اندر نہیں، بلکہ اے میرے خالق کائنات دے اختیار دے اندر ہے۔ جنوں چاہے او ہدایت عطا فرماد۔ اے ہدایت بہت اعلیٰ منصب ہے اور اعلیٰ چیز ہے۔ اللہ سانو بھی اس منصب تے فائز ہون دی توفیق نصیب فرمائے۔ اللہ سانو بھی یہ منصب عطا فرما دے، اے مقدراں دے اندر کر دے وے، جن دے مقدراں دے اندر اے آ جائے وہ بڑا بھاگاں والا تے نصیبیاں والا بندہ ہے۔ اللہ ساڑے نصیبیاں دے اندر بھی اے کر دے وے۔ اے میرے پیغمبر دے لڑ لگے، میرے پیغمبر دی مجلس دے اندر بیٹھے نے، اے تے مقدراں دی گل ہے نا۔ آندے نے اچھیاں دے لڑ لگیے، اچھیاں دے لڑ لگے تے میری چولی وچ پھل پے۔ پنجابی دا مقولہ ہے نا، اچھیاں دے لڑ لگیاں میری چولی وچ پھل پے، تے بریاں دے لڑ لگیاں میرے اگلے بھی رڑ گئے۔ دعا کرو اللہ شانو بریاں لوکاں تو محفوظ فرما دے۔ اے نصیبیاں دی بات ہے کہ اللہ کسے دے نصیبے دے اندر اے بات رکھ دے وے کہ کسے نو اللہ اچھی محفل عطا کر دے وے، اچھیاں دے لوگاں دے مجلس دے محافل دے اندر بیٹھن دی توفیق نصیب کر دے وے۔ جویں میرے مصطفیٰ دے صحابہ، میرے پیغمبر دے صحابہ جڑے میرے پیغمبر دی محافل تے مجالس دے اندر بیٹھے، تے میرے پیغمبر دی محافل تے مجالس دے اندر بیٹھنا نصیب ہو گیا، تے اللہ نے انہاں نو ہدایت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ آج لوگ اے بات کہندے نے، آندے نے
بڑے بڑیاں محفلاں کروائیاں نے، جلسے کروائے نے، بڑے بڑے علماء سدے نے، یہ لوگاں دی زبان ہے نا، بڑے بڑے علماء بلائے، واز کروائے، شیخ الحدیث بلائے، امام بلائے، خطیب بلائے، کانفرنساں کرائیاں، جلسے کرائے، پر انہاں دی زبان وچ ہن اثر ہی نہیں رہ گیا۔ لوگ کہندے نے ہن انہاں دیاں زباناں وچ اثر ہی نہیں رہ گیا۔ او میرے بھائی اے گل نہیں، جے اے گل ہووے تے مینوں دسو ایمان نال میرے مصطفیٰ محمد مصطفیٰ دی زبان نالوں ود کدی زبان ہو سکدی ہے؟ میرے مصطفیٰ دی زبان نالوں، میرے مصطفیٰ دی زبان دی تاثیر نالوں کدی زبان دی تاثیر ود ہو سکدی ہے؟ تے میرے مصطفیٰ نے بھی تے واز فرمائے نے، میرے مصطفیٰ نے بھی تے جناب قرآن و حدیث سنایا ہے، لیکن اے مقدراں دی گل ہے، اے نصیبیاں دی گل ہے، تے ابو جال نے بھی سنیا ہے۔ میرے مصطفیٰ دی زبان تو رب دا قرآن بھی سنیا ہے اور مصطفیٰ دے فرمان نو بھی سنیا ہے، لیکن نصیبیاں تے مقدراں دی گل ہے۔ اللہ نے نہیں ہدایت دیتی تے ابو جال نو بھی نہیں دیتی، نصیبیاں دی گل ہے۔ زبان میرے مصطفیٰ دی تے قرآن میرے رب دا جاری ہو رہا ہے، تے میرے رب نے میرے پیغمبر دے سکے چاچے ابو لہب نو بھی ہدایت نہیں دیتی۔ مولویاں تے اعتراض نہ کرو، مولویاں تے اعتراض اٹھان والیو، اماماں تے خطیباں دی گل کرن والیو کہ انہاں دیاں زباناں تے تاثیر نہیں رہی، او سونیا اے تے مقدراں تے نصیبیاں دی گل ہے۔ وگرنہ میں سمجھنا بڑے بڑے مسائل تسی سن دے ہو، بڑے بڑے خطیب سن دے ہو، بڑے بڑے شیخ الحدیث سن دے ہو، چاٹا چٹا ہو گیا، وال چٹے آگے نے، لیکن کرتوتاں ساڑیاں نہیں گئیاں پیڑیاں۔ او دی وجہ ہے اپنے ایمان دا محاسبہ کر اور سمجھ کے رب نے تنوں اجے پسند ہی نہیں کیتا۔ تو بڑا فخر تے تکبر نال دنیا تے قدم رکھنا ہے، چلنا ہے تے اپنے قدم نو اس انداز نہ رکھنا ہے، لوگاں نو کہنا ہے ویکھو میرے قدماں دی آہٹ تے کھڑا کنا ہے، میں اجے جوان ہاں، میں اجے طاقتور ہاں، میں اجے فراہم ہاں، لیکن کدی سوچیا کر کہ رب دے دربار وچ بھی کوئی تیری ویلیو ہے یا کہ کوئی نہیں؟ انہاں بھی میرے مصطفیٰ دی زبان تو قرآن بھی سنے نے، اور میرا ایمان ہے میرے مصطفیٰ دی زبان ہوئے، کائنات دیاں زباناں مل جانتے میرے مصطفیٰ دی زبان دا مقابلہ کر سکدیاں؟ میرے مصطفیٰ دی زبان دی تاثیر دا مقابلہ نہیں کر سکتا، لیکن رب نہ چاہے پھر گل رب دی ہے، رب نہ چاہے تے میرے مصطفیٰ دی زبان تو نکلیا قرآن تے سنیا جائے والا قرآن، اللہ نہ چاہے تے ابو جال نو ہدایت نہ دے، اللہ نہ چاہے تے میرے مصطفیٰ دے پیغمبر دے میرے مصطفیٰ دے سکے چاچے نو بھی ہدایت نہ نصیب کرے۔ اے میرے رب جلیل دے اختیار وچ ہے، کسے مولوی دے اختیار وچ نہیں ہدایت، جنہوں چاہے انہوں ہدایت دی پوڑی دے دیتی، جنہوں چاہے انہوں ہدایت دا منصب عطا کر دیتا، اے تے میرے مصطفیٰ دے اختیار وچ نہیں۔ اے کدے اختیار وچ ہے؟ بولو، اللہ دے اختیار وچ ہے۔ میرے مصطفیٰ دا سکا چاچا ہے، کون ہے؟ ابو لہب ہے۔ میرے مصطفیٰ دی پیدائش ہوئی ہے تے میرے مصطفیٰ دی پیدائش تے ایڈا خوش ہویا کہ انہیں اپنی لونڈی نو آزاد کر دیتا ہے میرے مصطفیٰ دی خوشی وچ، اور میرے مصطفیٰ دی خوشی دے اندر لونڈی دا آزاد کرنا اور خوشیاں کرنا، مٹھائیاں تقسیم کرنیاں،
مبارکباد دینیاں، لیکن وقت ایک آیا ہے میرے مصطفیٰ دا جرم کی ہے۔ میرے مصطفیٰ نے کیڑا ایسا جرم کیتا ہے کہ کل تک میرے مصطفیٰ نو صادق تے امین کہن والے، میرے مصطفیٰ نو صادق تے امین دا لقب دین والے اج میرے مصطفیٰ دے قاتل بن گئے نے۔ میرے مصطفیٰ نے نبوت دا اعلان کیتا۔ آپ نے جس وقت نبوت دا اعلان کیتا تے اے میرے پیغمبر دا سکا چاچا آندا ہے تبن لک یا محمد، نعوذ باللہ من ذالک، صلی اللہ علیہ وسلم آندا ہے تبن لک یا محمد، اے محمد تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، نعوذ باللہ من ذالک۔ او سانو تو اس واسطے جمع کیتا ہے، سانو تو اس واسطے تھے بلایا سی۔ میرے پیغمبر نے جدوں نبوت دا اعلان کیتا تے سکے چاچے دا انداز کیے، سکے چاچے نے جناب جواب کی دیتا ہے تے میرے رب نو اے گل وارے میرے رب نو اے گل وارے نہیں، میرے رب نو تے میرے مصطفیٰ دے پیغمبر نو کوئی گل کرے تے رب نو او نہیں وارے، تے جے چاہے میرے پیغمبر نو کوئی گل کر کے تے جائے کیتھے۔ اللہ دی ذات نے پورے قرآن دے اندر کتے کتے کسے کسے دا، ہاری ساری نہیں، عام نہیں، کافران دا نام لے کے کسے دا نام لے کے او دے عذاب دا ذکر کیتا ہوئے۔ اللہ نے کتے زیادہ کافران دا نام لے کے ذکر نہیں کیتا، لیکن اس مقام تے اللہ دی ذات نے نام لے کے عذاب دا ذکر فرمایا ہے۔ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب، تبت یدا ابی لہب و تب، ما اغنا عنہ مالہ وما کسب، سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب، فی جیدہا حبل من مسد۔ رب نے ابو لہب دی بیوی دا دوواں دا نام لے کے فرمایا اے دوویں ہی ہلاک ہو جان، فرمایا اے دوویں ہی ہلاک ہو جان۔ میرے مصطفیٰ دے متعلق انج دے الفاظ استعمال کردہ ہے تبت یدا ابی لہب و تب، تے پھر اللہ دی ذات نے جنہوں آدھے نہ سکون نہیں ہویا تے رب نے فرمایا اے دا مال بھی ہلاک، اے خود بھی ہلاک، اے دی آل بھی ہلاک۔ اللہ نے پھر اے دے واسطے لعنت دا سبب تے لعنتاں بھیجیاں نے۔ پتہ اے چلیا ہدایت کدے ہاتھ وچے، قرآن اے بھی سن دے میرے مصطفیٰ دی زبان تو فرمان خدا تے فرمان مصطفیٰ سنیا جا رہا ہے، بلکہ میرے مصطفیٰ دا چاچا ابو طالب ہے جنہیں قدم قدم تے میرے مصطفیٰ دیاں مدداں کیتیاں نے، میرے مصطفیٰ دیاں حفاظتاں کیتیاں نے، میرے مصطفیٰ دیاں پرورشاں کیتیاں نے۔ ابو طالب نے میرے مصطفیٰ نال بڑا پیار کیتا ہے تے کافر آندے سن دشمن بن کے تے ابو طالب نے میرے مصطفیٰ دیاں قدم قدم تے حفاظتاں فرمائیاں نے، مدداں فرمائیاں نے۔ تے جس وقت جان لگا ہے میرے مصطفیٰ علیہ السلام دا چاچا ابو طالب دنیا تو جان لگے نے تے حضور دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے۔ کیوں؟ میرا چاچا دنیا تو ایویں ہی چل رہا ہے، میرے نال اینیاں محبتاں تے پیار کرن والا، قدم قدم تے حفاظتاں کرن والا، قدم قدم تے میری مدداں کرن والا، اج دنیا تو دین دی
جناب خالی دین دے پاروں دین نہیں کول خالی ہاتھ جا رہے آئے تے جناب بڑے پریشان نے اکھاں وچوں آنسو نے آسمان تو وہی نازل ہو جاندی ہے فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء محبوبہ ہدایت تیرے ہاتھ وچ نہیں انک لا تہدی کوئی سمجھ آ رہی ہے کہ نہیں اللہ نے قانون بنا دیتا قانون قرآن قانون خدا قانون بنا دیتا ہے کہ ہدایت کدے اختیار وچے بولو اللہ دے اختیار وچے وما تشاءون الا ان یشاء اللہ محبوبہ جو تو چاہیں او نہیں وما تشاءون جو تو چاہیں او نہیں مگر الا ان یشاء اللہ او پروانیوں قرآن دیو ایمان نال دسو جدو مصطفیٰ پریشان تے رویا ہے مصطفیٰ دا دل چاہندا ہے نا میرا چاچا مومن تے مسلمان ہو کے دنیا تو جاوے چاہندا ہے تا ہی روئے نے نا لیکن رب نو منظور نہیں فرمایا مصطفیٰ جو تو چاہویں او نہیں بلکہ جو میں چاہواں او ہو کے رہنا ہے اور تیرے رب دا ایک قانون ہے انک لا تہدی من احببتا جنوں تو چاہویں انہوں ہدایت نہیں دے سکدا ولیکن اللہ یہدی من یشاء بلکہ جنوں میں اللہ چاہواں انہوں میں ہدایت عطا فرما دیواں ایک قانون بنا دیتا ہے رب نے ہدایت کدے کول ہے اللہ دے کول ہے تے دعا کریا کرو اللہ ہدایت ساڑیاں مقدراں وچ بھی کر دے وے وگرنہ نبی دا وہ چاچا نبی دے رشتے وچ نبی دا چاچا رشتے دار پہلے ہوندے نے نبی دے رشتے وچ نبی دا چاچا ہے تے نبی دیاں پیار تے محبتاں تے لاڈ لڈان والا چاچا میرے مصطفیٰ دیاں پرورشاں کرن والا میرے مصطفیٰ دا چاچا ہے لیکن دنیا تو جا رہا ہے تے دین دے پاروں خالی ہاتھ جا رہا ہے دین دا کوئی بھی حصہ دے کول کوئی نہیں میرے مصطفیٰ پریشان نے بلکہ میں پڑھیا حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نال صحابہ نے پوچھے اللہ دے نبی تہاڈا چاچا بڑا رفیق تہاڈے نال محبتاں تے پیار کرن والا تہاڈے نال محبت کرن والا چاچا حضور دسو محبت دے پاروں اللہ انہوں کی جزا عطا کرے گا کوئی فائدہ بھی ہوئے گا کہ نہیں میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ میرے نال محبت کرن دا فائدہ انہوں انہا کو ہوئے گا کہ جہنم وچ جڑا سب تو ہلکا عذاب ہے اللہ او انہوں عطا کرے گا چاہیدہ تے ایسی نہ چھوڑ دیتا جاندہ لیکن میرے محبوب نے فرمایا جہنم دے اندر جڑا سب تو ہلکا عذاب ہے او انہوں دیتا جائے گا حضور جہنم دے اندر سب تو ہلکا عذاب کی ہے فرمایا انہوں آگ دے جوتے پہنائے جان گے اور اتنے گرم ہون گے فرمایا اونا جوتیاں دی گرمی نال دماغ ابلے گا جویں ہنڈی ابالے کھایا کر دی ہے جہنم دے اندر سب تو ہلکا عذاب ہے لیکن اسی پتہ نہیں کس چیز تے اسی زد تے ہڈ درمی لے کے لگے پھرنے
خدا دی قسم میرے مصطفیٰ دے او صحابہ جنہاں نو قدم قدم تے رب والوں بھی تے میرے مصطفیٰ دی زبانوں جنت دیاں بشارتاں تے رب دے رضامندی دے سرٹیفکیٹ مل رہے نے، لیکن دے باوجود روندے نے، کرلاندے نے، پریشان ہوندے نے، کپ کپی تاری ہوندی ہے، کیونکہ اللہ دا عذاب تے رب دا ڈر جڑا ہے انہاں دے دلاں دے اندر مزین ہے۔ میں نے واقعہ یاد آ گیا ہے، میرے مصطفیٰ تے صحابہ تشریف فرمان ہے، آسمان تو جبریل آ گیا تے آ کے میرے حضور نو جہنم دے متعلق دسن لگ پیا کہ اللہ دے نبی پتہ ہے جہنم کی چیز ہے؟ اللہ دی ذات نے انہوں 1000 سال تک جلایا تے سفید ہوگی، پھر 1000 سال تک جلایا شروع ہو گئی ہے، پھر اللہ دے نبی 1000 سال تک انہوں جلایا تے اے سیاہ ہو گئی ہے۔ جہنم دا تذکرہ کر رہا ہے، اللہ دے نبی اس جہنم نو قابو کرنے واسطے اینے 70,000 فرشتہ جڑا ہے انہوں لگامہ دے کے لگامہ بنا پہنا کے تے انہاں دے فرشتیاں دے ہتھاں وچ تھمائیاں نے، او دیاں چنگیاریاں اڑ دیاں نے جویں کالیاں بدلاں وچوں بجلی چمک دی ہے، اندھیری جہنم ہے، شولے اٹھ دے نے، حضور فلاں فلاں، ہن حضور سن دے نے، نالے سنا رہے ہیں، سنن والی ہستی بھی روئی جا رہی ہے، سنان والی ہستی بھی روئی جا رہی ہے، تے حضور نے انجوتا نظر ماری جبریل دیاں آنکھاں چھم چھم رو رہیاں نے، فرمایا جبریل تو کیوں رونا ہے؟ تو تے رب دا بڑا مقرب فرشتہ ہے، تیرا تے انبیاء دے کول آنا ہویا ہے، انہاں نال ملاقاتاں ہوندیاں نے، تو تے رب دا خاص فرشتہ میں، تو کیوں رونا ہے؟ تو تے جلیل القدر فرشتہ میں، فرشتیاں دا سردار ہے، تے رون دی وجہ کی ہے؟ تے جبریل فرماتے نے اللہ دے پیغمبر رب دی ذات کولوں ڈر لگدا ہے کتے ایسا نہ ہووے کسے غلطی دی وجہ تو اللہ دتکار دے وے تے جہنم دا بالن بنا دے وے۔ شیطان بھی تے ایک مقام رکھدا سی نا، تے اللہ دے نبی ڈر لگدا ہے، اور میرے ویرا اے او فرشتیاں وچوں فرشتہ ہے جڑے رب دے عرش نو تھام کے کھلوتے نے، اے اونا فرشتیاں وچوں فرشتہ ہے، تے رب دا جلیل القدر فرشتہ ہے، تے ڈردا تے خوف دل وچ ہے کہ رب مینوں جہنم وچ نہ سٹ دے وے۔ ساڈا انداز تے ساڈا وتیرا ویکھ لو، دعا کرو اللہ سانو سبنا نو جہنم تو محفوظ فرما دے۔ فرمایا اولئک علی ھدی من ربہم، اے لوگ نے جڑے ہدایت والے نے۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالی او صحابی نے، او جلیل القدر صحابی نے، احد دا موقع آئے تے نبی علیہ السلام دے بارے افواہ اٹھ دیئے کہ حضور علیہ السلام نو نعوذ باللہ شہید کا دیتا گیا ہے۔ مفسرین نے لکھیا ہے حضرت معصب بن عمیر رضی اللہ تعالی جدوں شہید کیتے گئے تے افواہ اٹھ گئی کہ حضور نو شہید کر دیتا گیا ہے۔ جدوں صحابہ نو یہ خبراں پہنچیاں تے صحابہ نے اپنیاں تلواراں چھوڑ دیتیاں، زمین تے سٹ دیتیاں نے، آندے نے جدوں حضور نہیں رہے تے اساں لڑائی کر کے بھی کی کرنا ہے۔ ایک صحابی اٹھ دے آندہ جدوں میرے پیغمبر نہیں اس دنیا تو رہے تے اساں لڑ کے بھی کی کرنا ہے، اسی اپنیاں جاناں نو بچا کے بھی کی کرنا ہے۔
بلکہ میرے پیغمبر دے صحابی سعد بن ابی وقاص دی بیٹی ہے حضرت عائشہ بنت سعد رضی اللہ تعالی، اے فرماندیاں نے کہ میرے ابو جان تھوڑا جا دور کھڑے نے تے افواہ اڈی تے صحابہ نے تلوارا رکھ دیتیاں، کافرہ نے میرے محبوب دا گھیرا تنگ کرنا شروع کر دیتا، اور انہاں دا خیال ہے کیوں نہ اے مصطفیٰ نو انہاں دے پیغمبر نو محمد نو صلی اللہ علیہ وسلم نو نبوت دے چراغ نو نعوذ باللہ ختم کر دیتا جائے تے دین دا نام و نشان ہی ختم ہو جائے۔ کافرہ نے اس نظریے نال میرے مصطفیٰ دا گھیرا تنگ کر دیتا، گھیرا تنگ کیتی جا رہے ہیں۔ سعد بن ابی وقاص ویندے نے آندے نے او جگہ تے جم گھٹا ہے، لوگ کٹھے نے، پتہ نہیں کی ماجرا ہے۔ اینے دے اندر حضرت مقداد رضی اللہ تعالی عنہ دی نظر سعد بن ابی وقاص تے پہ جاندی ہے تے آواز دے کے آندے نے او سعد، اوے او سعد تینوں مصطفیٰ یاد فرما رہے نے۔ سبحان اللہ، اے میرے سعد دی عظمت تے شان ہے کہ میرا مصطفیٰ سعد نو یاد کر رہے نے۔ مقداد فرما دے سعد مصطفیٰ یاد فرما رہے نے۔ حضرت سعد فرما دے نے میں ٹریا، میں دوڑ کے آیا تے حضرت سعد تیر انداز بڑے سا، نشانہ بڑا تیز سی۔ حضرت سعد آئے، ویکھیا کہ حضور اس گھیرے دے اندر تے ایک کافر انہوں نے تنگ کیتی جا رہے نے۔ حضور علیہ السلام تے نظریں پئیاں تے سعد نے جلدی نال نیزہ پکڑیا ہے، تیر پکڑیا ہے تے کافراں تے مار مار کے تے انہوں پیچھے کر رہے نے۔ تے جس وقت میرے مصطفیٰ نے اے عادت مبارک سعد دی ویکھی تے آپ نے جڑے جملے بولے نے خدا دی قسمیں سونے دے پانی نال لکھن والے نے، اور جڑا اعزاز میرے مصطفیٰ نے سعد نو دیتا ہے او کسے ہور دے حصے تے نصیبے وچ نہیں آیا۔ کی اعزاز دیتا ہے؟ حضرت مصطفیٰ علیہ السلام سعد نو آندے نے، فرما دے نے علم یا سعد، سبحان اللہ سبحان اللہ، علم یا سعد، علم یا سعد، ہول تیر برسا، ہول تیر برسا کافراں وال، فدا کا ابی و امی، میرے تے تیرے ماپے قربان۔ اج اسی آنے ہاں مصطفیٰ دے صحابہ آندے نے اللہ دے نبی ساڑھے ماپے تواڈے تے قربان، اسی آنے ہاں ساڑھے ماپے مصطفیٰ دے قربان، لیکن میں قربان جاواں ساتھ تیری عظمت تے شان تو۔ مصطفیٰ تینوں کہہ رہے ہیں یا سعد ابی و امی، میرے ماپے تیرے تے قربان۔ اس اگر اعزاز ملے ہے تے اے سعد دے حصے وچ آیا ہو کسے دے؟ اے اعزاز اللہ دے نبی نے عطا کیتا ہے تے سعد نو عطا کیتا ہے۔ دسن والے لکھ دے نے ام ایمن رضی اللہ تعالی عنہ احد دے میدان دے اندر نہ زخمیاں نو مشک سر تے رکھیے تے زخمیاں نو پانی پلا رہے ہیں، پردہ کیتا ہے، زخمیاں نو پانی پلا رہے ہیں۔ ایک بدبخت کافر نے نیزہ مار کے مشکیزہ بھی توڑ دیتا تے او دے نال ام ایمن دی چادر چہرے تو ہٹ جاندی ہے، پردہ ہٹ جاندا ہے۔ تے جس وقت اے منظر ہویا تے اے جناب
خوش ہو رہا ہے تے ہس رہا ہے تے لیٹنیاں لے رہا ہے، مذاق اڑا رہا ہے۔ ام ایمن نبی دی صحابیہ دا مذاق اڑ رہا ہے۔ حضور ویکھدے نے بڑے پریشان نے، بڑے پریشان نے کہ ام ایمن دا پردہ ضائع ہو گیا ہے اور اے بدبخت مذاق اڑا رہا ہے۔ تے کول ہی سعد بیٹھے سن رضی اللہ تعالی، کول بیٹھے نے، حضور نے اس طرح کر کے نیزہ دیتا، فرمایا سعد یار یہ نال تے نہیں پڑھ۔ سبحان اللہ، واہ میں قربان جاواں سعد تیری عظمت، تیری جرت تو تیری طاقت تے قوت تے قربان جاواں۔ حضور فرماندے نے سعد یہ نال تے یاد نہیں پڑھ۔ حضرت سعد نے نشانہ بنا کے اے دیوال تیر سٹیا، اے لیٹڑیاں لے رہا تے مذاق اڑا رہا ہے۔ حضرت سعد نے تیر سٹیا ہے تے اے تیر دے بدبخت دے سینے تے لگدا ہے تے اے ڈگدا ہے تے اے دی چادر کھل جاندی ہے، ننگا ہو جاندا ہے۔ تے حضور مسکرائے، فرمایا یا سعد ام ایمن دا چنگا بدلہ لے آئی۔ تے حضور نے اس مقام تے حضرت سعد نو دعاواں دتیاں۔ حضور فرماندے نے سعد میں دعا کرنا اللہ میرے سعد نو مستجاب الدعوات بنا دے، تے اللہ میرے سعد دے رزق دے اندر برکت دے، نو رزق حلال عطا فرما دے۔ سعد دے متعلق دعا ہو گئی، تے دعا کریا کرو اللہ سانو بھی رزق حلال عطا فرمائے، حرام دا رزق اللہ محفوظ فرمائے۔ کوئی بھائیاں دا کھا رہا ہے، کوئی بھیناں دا کھا رہا ہے، کوئی گوانڈیاں دا کھا رہا ہے، کوئی جناب رعایا دا کھا رہا ہے، کوئی کس طرح، کوئی ماڑیاں دا، غرباء دا، مساکین دا، یتیم دا مال کھائی جا رہا ہے، پرواہ ہی کوئی نہیں۔ بلکہ ایک مقام تے میرے مصطفیٰ دے کولوں سوال کرتا ہے، حضرت صاحب فرماتے نے اللہ دے نبی میرے واسطے دعا کرو اللہ میں نو مستجاب الدعوات بنا دے وے۔ حضور فرماتے نے میرے ساتھ میں تینوں ایک جناب وتیرہ دسنا، ایک طریقہ دسنا وا تے تو او دے تے عمل کر، اللہ تینوں مستجاب الدعوات بنا دے گا۔ یا سعد اطب مطعمک تکن مستجاب الدعوات، اے سعد رزق حلال کھا اللہ تینوں مستجاب الدعوات بنا دے گا۔ اج اسی آنے ساڑیاں دعاواں نہیں قبول ہوندیاں، اسی آنے ساڑیاں دعاواں نہیں قبول ہوندیاں، ساڑیاں نہیں رب سندا۔ اور نہ انج کریا کر، اپنے رزق وال ویکھ کے تیرا رزق تے نہیں کتے حرام دا، لباس وال توجہ دے، اپنے پین وال توجہ دے۔ اللہ دے نبی نے فرمایا حاجی جاندہ ہے تے جا کے آندہ ہے لبیک اللہم لبیک، تے اگوں آواز آندی ہے لا لبیک، تیری حاضری قبول نہیں۔ اللہ کیوں نہیں قبول؟ اینا پیسہ لا کے آیا، سفر کر کے آیا، سفر دیاں صعوبتاں تے پریشانیاں لے کے آیا وہاں، مال چھڑ کے آیا، دولتاں، کاروبار، بیوی بچے، رشتہ دار، وطن چھڑ کے آیا وہاں۔ اے جناب سفر دیاں صعوبتاں برداشت کر کے مکہ دے اندر پہنچ کے تلبیہ پکارے ہے تے آواز آئی ہے لا لبیک۔ فرمایا تیرا اس واسطے آنا قبول نہیں کیونکہ تیرا کھانا حرام دا ہے، تیرا پینا حرام دا ہے، تیرا لباس۔ اساں بھی کدی فکر کیتی ہے؟ فرمایا اللہ سعد جیڑی بھی دعا کرے دی قبول کر لائن مستجاب الدعوات بنا دے۔ پھر رب دی کرنی ہوئی، سعد نے میرے مصطفیٰ دا زمانہ پایا، میرے مصطفیٰ دی تربیت و زیر سایہ رہا۔ پھر میرے پیغمبر تو بعد ابو بکر دے زیر سایہ، ابو بکر تو بعد عمر دی تربیت، عمر تو بعد عثمان دی جناب تربیت دے اندر رہندے نے۔ اللہ اکبر، 80 سال دی عمر تقریباً پائی۔
حضرت سعد نے 18 سال دی عمر دے اندر، کنے سال دی عمر وچ اللہ نے اسلام دی دولت نصیب فرما دیتی، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے 18 سال۔ تے 18.5 سال دے بچیاں دے ہتھاں وچ گلی ڈنڈے ہوندے نے۔ اب پچھلے دنوں تساں دیکھیا نہیں، ساڑے بچیاں دے ہتھاں دے اندر باجے نے، گانے نے، گانے دے آلات نے۔ مینو ایک دوست نے دسیا، بلکہ یہ ویکھن دے اندر بات ہے، ایک کلپ دکھایا انہیں، میڈیا دا دور ہے نا، کہ چند لڑکے کھڑے نے نوجوان، ایک اینکر گیا انہاں دے کول، جا کے سوال کردا ہے بھئی اے دسو قرآن دے کنے سپارے نے؟ خدا دی قسم کسے ایک نو بھی جواب نہیں آیا۔ اے تے حالات نے ساڑی قوم دے، تے پھر آکھنا ہے ساڑے حالات تے ساڑے مسائل انج دے نے، سانو حکمران انج دے ملے نے۔ قرآن دے سپاریاں دے متعلق پوچھیا کنے نے؟ تے نوجوان لڑکے نے، تے کسے ایک نو بھی جواب نہیں آیا۔ پھر انہیں دوجا سوال کیتا ہے، اے دسو آخری نبی دا نا کی؟ انہوں نے خدا دی قسمیں وہ بھی نہیں آیا۔ اور جنہوں نے اپنے پیغمبر محمد علیہ السلام دا نام نہیں آتا، ایمان نال دسو کون ہو سکتے؟ قوم دی تے حالت ہے۔ سن 1947 دے اندر جدوں یہ ملک آزاد کیتا، اسی اتھوں نکلے، ساڑے وڈے نکلے اپنی ضرورت دیا چیزاں لے کے آزاد ملک دے اندر پہنچن واسطے، ظاہراً تے پہنچ گئے نے، لیکن میں اپنے علم دے مطابق ادنا جا طالب علم، فاروقیہ دا خطیب، اے بات کہنا وا برملا کہ سن 47 دے اسی نکلے ہاں، 77 سال ہو گئے نے، لیکن اسی اپنی منزل تے نہیں پہنچ سکے۔ ظاہراً تے اپنے علاقے دے اندر پہنچ چکے، لیکن میں سمجھنا جس ملک نو جس بنا تے حاصل کیتا، اسی اس جگہ، اس سرزمین، اس ملک دے اندر اجے تک نہیں پہنچے۔ ساڑے مسلمانوں او خدا را اپنے بچیاں نو مسجد دیاں زینت بناؤ، جے بچے نہیں تے کم از کم اپنے پوتے دوتیاں نو مسجد دیاں زینتاں بناؤ۔ رب ذوالجلال دی قسم ہے، جنہاں مسجداں دیاں پچھلیاں صفاں بچیاں تو خالی نے، کدی مسجد آباد نہیں ہو سکدیاں۔ ساڑیاں پچھلیاں صفاں دے اندر بچے ہی کوئی، اور میں اس مسجد فاروقیہ دی ممبر دی وساطت نال علماء نو پیغام دینا چاہنا، خدا را اپنیاں لڑائیاں چھڈو، اپنے اختلاف چھڈو، اپنیاں لڑائیاں تے اپنے اختلاف بہ کے حل کرو، لیکن قوم نو قرآن دا دسو، قرآن دا ترجمہ پڑھاؤ، قوم نو دسو قرآن کی آندا ہے، مصطفیٰ دا فرمان کی آندا ہے۔ اپنیاں لڑائیاں میں لگے نے، اونوں پیڑا کہہ رہا، اونوں برا کہہ رہا، اونوں کہہ رہا کافر، اونوں کہہ رہا کافر۔ خدا را اپنیاں لڑائیاں نو چھوڑو اور بیٹھ کے مسائل دا حل تلاش کرو، لیکن قوم نو، عوام نو قرآن دا اور قرآن دی تعلیم دیو، مصطفیٰ دے فرمان دی تعلیم دیو، حدیث دا ترجمہ پڑھاؤ، قرآن دا ترجمہ پڑھاؤ۔ جنہاں مسجداں دے اندر بچے نہیں ہو، مسجداں کدی بھی نہیں آباد ہو سکدیاں۔ اپنیاں پچھلیاں صفاں نو مسجد دیاں صفاں نو بچیاں دیاں زینت بناؤ۔ حضرت سعد 18 سال دی عمر وچ دین اسلام دے اندر داخل ہوئے، تے چہیتے بیٹے نے، لاڈلے بیٹے نے، ساڈے تے لاڈلے انج دے نے نا،
دین آئے نہ آئے، سپارہ آئے نہ آئے، معمولی بات دے نال خطیب نال، قاری نال، امام نال لڑائی ہے، جھگڑا ہے، اختلاف ہے، معمولی بات نال دنیاوی معاملات دے اندر پیچھے جناب دوڑی جا رہے ہیں۔ قیامت دا دن ہوئے گا تے کی جواب دیو؟ سعد نے جدو کلمہ مصطفیٰ پڑھیا ہے، ماپیاں دا چہیتا بیٹا ہے، گھر دے اندر آیا، ماں نو پتہ چلیا کہ کلمہ پڑھ لیا ہے، تے ماں دیئے وے سعد ایک ہی کیتا ہی جی مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے۔ فرمایا سعد میں تیری ماں ماں، احتجاجن کھانا بھی اج تو چھڑاں گی، سر دا دوبٹہ بھی اتار داں گی، ادو تک کھانا نہیں کھاواں گی، ادو تک سر تے دوبٹہ نہیں لواں گی جد تک محمد دا کلمہ نہیں چھڑے گا صلی اللہ۔ حضرت سعد بڑے پریشان، ایک پاسے محمد نے، دوجے پاسے ماں ہے۔ اسلام نے ماپیاں دی بڑی عزت رکھی ہے، بڑا مقام رکھیا ہے، بڑے پریشان نے۔ اے تے سوچ وچ ہی بات نہیں نا کہ انج بھی ہو سکتا ہے، اس قدر معاملہ بن سکتا ہے کلمہ پڑھنے نال۔ حضور دی خدمت دے اندر تشریف لے گئے، پریشان، اپنی پریشانی دا حل، اپنی پریشانی مصطفیٰ وال بھیجی ہے۔ ساڑیاں دے پریشانیاں کدھر جا، نہ امام وال، نہ خطیب وال، نہ مسجد وال، نہ قرآن وال، نہ مصطفیٰ دے فرمان وال۔ حضور دی خدمت آپ دیکھتے ہیں، جہان دیدہ میرے مصطفیٰ نے فرمایا سعد کی گل ہے پریشان نظر آ رہا ہے۔ حضور اے گل ہے، میری ماں نے بطور احتجاجن کھانا بھی چھڑ دیتا ہے، حضور میری ماں نے سر تو دوبٹہ بھی اتار دیتا ہے، اے گل کہی ہے، پریشان آ محمد چھڑاں کہ ماں چھڑاں صلی اللہ۔ واقعہ بہت لمبا ہے لیکن مختصر کلام۔ قرآن نے دسیا ہے کہ ماپیاں دا احترام کنا کرنا ہے، اور بالخصوص مائی دا، ماں دا احترام کنا کرنا ہے۔ فرمایا تینوں نے 9 مہینے اپنے بطن دے اندر اٹھایا ہے، 2 سال اپنا جگر خون پلایا ہے، تیرے نال بڑیاں انہیں محنتاں کیتیاں نے، انہاں دا حق ادا کرنا ہے، اف بھی نہیں کرنی۔ حضور ہونا مسئلہ بن گیا ہے، تے آیت نازل ہوئی، فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِهِ مَا لَيْسَ لَكَ بِهِ علم۔ فرمایا انہاں دا ادب تے احترام کرنا ہے، انہاں دا ادب تے احترام کرنا ہے، تے جے او رب دے نال شرک کرن دا آرڈر کرن تے پھر انہاں دی گل مننی۔ قانون آ گیا مصطفیٰ دا، اتے قانون آ گیا ہے، قرآن آ گیا ہے، فرمایا پھر انہاں دی بات مننی۔ رب نال کسے نو شریک رب اے وارے نہیں کھاندا۔ جس لئے مسئلہ سنیا ہون دل مطمئن ہو گیا، کہا رہا ہے وہی حالت۔ فرمایا ماں جی کھاندے کیوں نہیں، کھانا بھی کھاؤ، دوبٹہ بھی سر تے لاؤ، کیوں پریشان ہو دیا جے، نہ پریشان ہویا کرو۔ فرمایا سعد گل اوہی ہے جڑی میں پہلے کیتی ہے۔ تے سعد فرماندے نے ماں جی پھر سن لو، 100 واری پاویں مر جاؤ تے 100 واری زندہ ہو کے پھر مر جاؤ، سعد مصطفیٰ دا کلمہ نہیں چھڑ سکدا۔ تسی آندے ہو نا میں کھانا چھڑ دیاں گی، دوبٹہ نہیں لاں گی، لوگ بدنام کریں گے، تینوں تانے دین گے کہ سعد دی وجہ تو، کھانا نہ کھان دی وجہ تو ماں دنیا تو چلی گئی۔ فرمایا ماں جی ہوں تے مسئلہ سنے آیا ماں، اے گل وارج، اے او سعد نے رضی اللہ تعالی۔ حضور نے انہوں دعا دیتی، کوفے دا امام بنایا، امیر المومنین عمر فاروق دے دور، تے امام مسجد نے نماز پڑھا رہے ہیں، تے کسے نے افواہ اڑا دیتی کہ سعد نماز نہیں صحیح پڑھاندے۔
سعد جڑا ہے اے مال غنیمت نو صحیح طریقے نال تقسیم نہیں کرتا، یہ افواہ اٹھ دی امیر المومنین کو آ گئی. امیر المومنین بڑے پریشان ہیں، ہوئے نبی دا صحابی، جرنیل صحابی، تے نماز تحقیقاتی کمیٹی بھیجی جاؤ پتہ کرو. کمیٹی پہنچ دی ہے، ساریاں مسجداں کوفے دیاں مسجداں دے اندر فلدن پہنچ دینے. کسے ایک بھی مسجد وچوں سعد دے متعلق شکایت نہیں آئی. ایک مسجد ہے او دے وچوں ایک بندہ ہے انہیں شکایت کیتی ہے. 1000 بندہ ہوئے نا، انہاں وچوں ایک بندہ ہی گندا نکل آوے امام دا، ہاں جی، دشمن نکل آئے، مخالف نکل آئے، اے جی میں دے مگر نماز نہیں پڑھنی، میں فلاں نہیں کرنا ہے، انجے وہ گل کی ہے؟ گل ہے کہ میں آیا ہی نہیں رہنے، پہلے ہی نماز کھڑی کر چھڑی ہے. ایک وہ مسئلہ ہے. خدا دی قسمیں اے رب دے گھر نے، ایتھے کسے دی نہیں چل سکتی. بولو ایتھے کسے دی؟ کوئی سرمایہ دار ہے، کوئی امیر ہے، کوئی عہدے دار ہے، ایتھے کسے دی نہیں چل سکتی. اے رب دے گھر نے، اے تقوی دی بنا تے آ. اللہ دے نزدیک کوئی سرمایہ دار آ جائے، عہدے دار آ جائے، وزیر آ جائے، مشیر آ جائے، مالدار آ جائے، رب دے نزدیک کسے دی کوئی ویلیو نہیں. اگر رب دے نزدیک کسے دی ویلیو ہے تو اس بندے دی ہے جدے دل وچ للہیت ہے اور تقوی موجود ہے. اے جی نماز نہیں پڑھنی، انہوں کڈو اتھوں. اور وجہ کی بنی ہے؟ میں آیا نہیں، انہیں نماز کھڑی کر چھڑی. تو 100 دفعہ نہ آ، میں مسجد دا صدر ہاں، میں سیکٹری ہاں، انہیں میری گل نہیں منی، میری گل نہیں سنی. اور خدا لا خیال کرو. اج اے امام بیچارہ جے غریب ہے، تنخواہ دار ہے، تے اے دی غربت تو نجائز فائدہ نہ اٹھایا جے. اگر اج کسے وجہ تو تیرے گریبان تک مولوی ہاتھ نہیں پہنچا سکے گا کسے وجہ تو، تے رب دے دربار وچ تے پیش ہونا ہی ہے نا. اللہ دے دربار وچ کی جا کے جواب دیو گے؟ سعد نماز نہیں پڑھاندا صحیح. امیر المومنین پوچھتے ہیں سعد یار تیرے متعلق شکایت. فرمایا امیر المومنین میں تے او نماز پڑھانا وا جڑی میں مصطفیٰ نو پڑھاندیاں ویکھے آئے. تے نالے سعد نے جے نماز نہیں صحیح پڑھانی تے پھر کائنات دے روئے زمین تے کوئی مائدہ لال ہے ہی نہیں جڑا صحیح نماز پڑھائے. جے سعد نے نماز نہیں پڑھا، سعد بڑے پریشان. ظاہر کڈا بھی بندہ متقی پرہیزگار ہوئے، کڈا بھی نیک ہوئے، دل وچ پریشانی تے آندی نا میرے تے بہتان لایا ہے. سعد بڑے پریشان نے. سعد نے پھر اتھے بد دعا کیتی، 2-3 بد دعاواں کیتیاں اس بندے دے حق وچ. یا اللہ میں سعد بد دعا کرنا اس بندے دے حق وچ، ایک تے نو فتنیاں وچ مبتلا کریں، دوجائے دی لمبی عمر کریں، تیسرے آئے نو انیا کر دے. تے تساں اپنے اکھاں نال کئی معاملات انج دے ویکھے نے جنہاں نے علماء نال دشمنی کیتی ہے. خدا دی قسم اخیر ٹائم انہاں دا بڑا غلطی ہویا ہے. انہاں دیاں عزتاں کریا کرو، انہاں دی عزت نال اللہ خوش ہوندا ہے. سعد نے بد دعا کیتی، او بدبخت اتنی لمبی عمر پایا تے آندے نے انیا بھی ہو گیا. اور بعضیاں نے لکھیا ہے کہ او لمبی عمر تے بڑھاپے دی وجہ تو دے جڑا اکھاں دا اوپر والا گوشت ہے وہ اتنا کہ لٹک گیا سی کہ اکھاں دے اتے آ جاندا سی، انج اٹھا کے تے پھر ویندا ہوندا سی. تے چونکاں چراہیاں تے بات سنن والی سمجھو، اگر میرے وچ تواڈے وچ ساڈے کسے عزیز رشتہ دار وچ اے بیماری ہے تو انہوں سمجھاؤ اور سمجھے کہ اللہ سانو اس بیماری تو محفوظ فرما. چونکا چراہیاں تے بہ کے نوجوان لڑکیاں نو چھیڑیا کرتا سی، ہے بڑھاپے دی عمر وچ،
اکھاں ٹکیاں نے، جدوں گل کرنی ہے ویکھنا ہے تے اکھاں اٹھا کے ویکھنا ہے۔ لیکن طریقہ کی ہے؟ وال سر دے چٹے، بڑھاپا ہو گیا ہے تے چونکاں چلایا تے بیبیاں نو، لڑکیاں نو، عورتاں نو مذاق اڑاندا ہے۔ کسی نے آکھیا یار اپنی عمر تے ویکھ تے کم ویکھ کی پیا کرنا ہے، تینوں پتہ نہیں چلدا۔ آندا میں کی کراں، میرے وس دی گل نہیں، مینوں بددعا ہے سعد بن وقاص دی، میرے وس دی بات نہیں، مینوں سعد دی بددعا ہے۔ اس واسطے جے ساڈے اندر بھی انج دی چیز ہے تو خوش نہیں ہونا چاہیے، بلکہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن او بندہ ہے کہ جڑا اپنی نظراں نو چکا کے رکھ دے، اٹھا کے نہیں پھیرتا، کسی دی ماں بہن دھی دی عزت نو پامال نہیں کرتا، او دے جسامت تے نظر نہیں رکھدا، او دے اعضاء نو چیک نہیں کرتا کہ فلاں موڑ تے فلاں چونک تے کھڑا ہو کے او انج دی سی، او دی چال انج دی سی، او دی جناب ڈھال انج دی سی، او دا قد انج دا سی، او دی جناب چہرہ انج دا سی۔ خدا دی قسمیں تو تے مزے لے رہے ہیں چند منٹاں دے، چند سیکنڈ دے، لیکن قیامت والے دن رب دے ہاں جواب کی دینا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا اپنی نظراں چکا لو، پہلی نظر سہون پہ جائے تے معافی ہے، دوجی نظر دی پوچھ ہوئے گی۔ تے اسی مذاق کرنے ہیں، ہاں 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 ہاں، اے وتیرہ ہے، کوئی بات ہے؟ خدا دی قسمیں جے اسی انہاں چیزاں نو نہ چھوڑاں گے، ساڑیاں نمازاں، روزے، زکوٰۃ، حج، عمرے، صدقات کم نہیں آن گے۔ جاؤ قرآن اٹھاؤ، جاؤ مصطفیٰ دا فرمان اٹھاؤ اور انہاں چیزاں نو سمجھو۔ اللہ دے کولوں دعا ہے جو کیا ہے سنیا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ انہاں کناں نال سننے بھی ہاں، اکھاں نال دیکھنے بھی ہاں، لیکن دے باوجود اسی عمل نہیں کرتے۔ دعا کرو سانو اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ ہر مسلمان دی عزت ساڑے دلاں دے اندر رکھے، دماغاں دے اندر، اکھاں دے اندر حیا پیدا فرما دے۔ ہر مسلمان دی بیٹی، بہو، بہن دی عزت کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ اپنے گھراں دے اندر رہنا چاہیے ہے، بالخصوص اگر جے نکلنا پہ جائے تو قرآن و سنت دے مطابق اپنی زندگی ہونی چاہیے ہے، اور نظراں، قدم، ٹال، چال، چلن قرآن و سنت دے مطابق ہوئے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر دعوانا۔